مبارك شاہ قرآن دا خدمت گار پیر مبارک شاہ تربت باغ بہار پیر مبارک شاہ تربت باغ بہار پیر مبارک شاہ تربت باغ بہار پیر مبارک شاہ لائی نال قرآن دیاری ہے لائی نال قرآن دیاری ہے کت خدمت زندگی سارے ہیں رب بخشے عجب وقار پیر مبارک شاہ رب بخشے عجب وقار پیر مبارک شاہ رب بخشے عجب وقار پیر مبارک شاہ قرآن دا خدمت گار پیر مبارک شاہ سن کر سجدے وچ باندھ رے یار سن سر سجدے وچ باندھ رے یار رب نو مناندا رے آرو رو کے رب نو مناندا رے آہے درود نبی تے بجاندا رے آہے درود نبی تے بجاندا رے آہے درود نبی تے بجاندا رے آہے تکاب وچ سائیں دا دیدار پیر مبارک شاہ